کوئٹہ بارکھان واقعے دے خلاف لواحقین دا میتاں دے ہمراہ دھرنا جاری۔ بارکھان واقعے دے خلاف مقتولین دے رشتہ داراں تے مری قبیلے دا میتاں دے نال کوئٹہ اچ دھرنا دوسرے روز اچ داخل ہو گیا۔ مظاہرین نے چیف جسٹس توں ازخود نوٹس لین دی اپیل کیتی اے تے بلوچستان دے وزیر عبدالرحمن کھیتران نوں گرفتار کر کے واقعے دی جوڈیشل انکوائری کران دا مطالبہ کیتا اے۔ بارکھان واقعے دے خلاف بلوچستان بار کونسل نے اج عدالتی کارروائی دے بائیکاٹ دا اعلان کر رکھیا اے۔ دوجی جانب مقتولہ دے پنج بچیاں دی بازیابی لئی کوئٹہ پولیس نے عبدالرحمن کھیتران دے گھر تے چھاپا ماریا تے مختلف حصیاں دی تلاشی لئی، لیکن کوئی بازیابی عمل اچ نہ آ سکی۔ بلوچستان حکومت نے واقعے دی تفتیش لئی جے I T V بنا دتی۔ ایتھے کوئٹہ اچ بارکھان واقعے تے مشاورت لئی قبائلی جرگہ اج طلب کر لتا گیا۔ خیال رہے کہ عبدالرحمن کھیتران تے نجی جیل اچ قید کرن دا الزام لان آلی خاتون دی دو بیٹاں سمیت کنویں چوں لاش ملی سی۔ مقتولہ گراناز نے کجھ روز پہلے ویڈیو اچ قرآن اٹھا کے سردار کھیتران تے اینوں تے ایہدے ست بچیاں نوں نجی جیل اچ رکھن دا الزام لایا سی۔ جسٹس اعجاز، جسٹس مظاہر نون لیگ دے خلاف درجناں فیصلے کر چکے نیں۔ وزیر داخلہ رانا ثناء اللہ دا بیان اے کہ جسٹس اعجاز الاحسن نواز شریف دے خلاف مقدمے اچ نگران جج رہے، ایہناں توں انصاف دی توقع نہیں، جدکہ جسٹس مظاہر علی اکبر نقوی دی آڈیو لیک دا ناقابل تردید ثبوت سامنے آ چکیا اے۔ ایہناں دی غیر جانبداری تے سوال اٹھ چکیا اے۔ رانا ثناء اللہ نے مزید کہیا اے کہ دونوں ججاں نواز شریف تے شہباز شریف دے متعلق درجناں مقدمات اچ مخالفانہ فیصلے دے چکے نیں، جنہاں اچ Panama, party leadership, Pakpattan allotment case, Ramzan sugar mills دے مقدمات شامل نیں۔ ایہناں نے کہیا اے کہ قانون تے عدالتی روایت اے کہ متنازع جج متعلقہ مقدمے دی سماعت توں ازخود نوں رضاکارانہ طور تے الگ کر لوے۔ متاثرہ فریق دی درخواست تے وی متنازع جج بینچ توں الگ کر دتے جان دی روایت اے۔ وزیر داخلہ دا کہنا سی کہ مسلم لیگ نون دی قانونی ٹیم دونوں ججز نوں نواز شریف تے پارٹی دے دیگر رہنماؤں دے مقدمات دی سماعت کرن لئی بینچ توں الگ ہون دا کہے گی۔ کے پی اچ انتخابات لئی دائر درخواست تے اٹارنی جنرل الیکشن کمیشن توں جواب طلب۔ پشاور، خیبر پختونخوا اچ 90 دن اچ انتخابات لئی دائر درخواست تے پشاور ہائی کورٹ نے اٹارنی جنرل آف پاکستان تے الیکشن کمیشن نوں نوٹس جاری کردے ہوئے 28 فروری توں جواب طلب کر لیا۔ کیس دی سماعت شروع ہوئی تے ایڈووکیٹ جنرل عامر جاوید نے عدالت نوں دسیا کہ صدر پاکستان نے 9 اپریل دی تاریخ دا اعلان کیتا اے، جس توں بعد ایہہ رٹ غیر مؤثر ہو گئی اے۔ جسٹس اشتیاق ابراہیم نے کہیا اے کہ صدر نے تاریخ دے دتی تے ایہہ گل کیتی اے کہ ایس تے عمل درآمد ہوندا اے یا نہیں، لیکن اک تاریخ آ گئی اے تے دوسری تاریخ ہالے نہیں دتی جا سکدی۔ تاہم اسی ایس ضمن لئی وفاقی حکومت توں جواب طلب کراں گے کہ کی اوہ صدر دے احکامات تے عمل کردے نیں یا نہیں۔ جسٹس ارشد علی نے کہیا اے کہ ہن تے صدر صاحب نے تاریخ دے دتی تے دو تاریخ تاں نہیں ہو سکدیاں۔ اسی الیکشن کمیشن توں پچھاں گے کہ ہن کی ہوئے گا۔ اساں الیکشن کمیشن دے شیڈول طلب کیتا اے تے شیڈول دے داں گے۔ عدالت وچ موجود الیکشن کمیشن دے وکیل نے عدالت نوں دسیا کہ صدر مملکت نے الیکشن کمیشن نوں خط لکھا تے مشاورت نہیں بلکہ اسی اختلاف کیتا اے، جس تے جسٹس ارشد علی نے کہیا اے کہ الیکشن کمیشن صدر توں کس طرح دا اختلاف کر سکدا اے۔ عدالت نے اگلی پیشی تے اٹارنی جنرل نوں نوٹس جاری کر دتا، جدکہ الیکشن کمیشن توں وی رپورٹ طلب کر لتی۔ شمالی وزیرستان وچ سیکیورٹی فورسز دی کارروائی، چھ دہشت گرد گرفتار۔ سیکیورٹی ذرائع دے مطابق گرفتار سہولت کاراں دا تعلق گاؤں ہرمز، پین وام، خدری تے میر علی توں ہے۔ گرفتار دہشت گرداں تے سہولت کاراں نے اعتراف جرم کر لیا، جس توں بعد انہاں نے تفتیش لئی نامعلوم مقام تے منتقل کر دتا گیا۔ سرکاری ذرائع دے مطابق رواں سال ہن تک شمالی وزیرستان وچ دہشت گرداں دے 28 سہولت کار گرفتار کیتے جا چکے نیں۔ گرفتار دہشت گرداں توں ملن آلی معلومات توں بعد مزید گرفتاریاں وی متوقع نیں۔ سرکاری ذرائع دا کہنا ہے کہ گرفتار ہون آلے بیشتر دہشت گرد کرک، ہنگو، کرم تے ٹل دے مدارس وچ پڑھدے سن۔ سیکیورٹی حکام نے والدین توں اپیل کیتی ہے کہ بچیاں نوں مدارس وچ داخل کردے ہوئے وقت چھان بین دے بعد مدارس دا انتخاب کیتا جائے۔ سیاسی کارکنان دا جیل جانا اچھا نہیں، بس اچ ہوندا تے کسے نوں گرفتار نہ کردے۔ میڈیا نال گفتگو کردے ہویاں لیگی رہنما خواجہ سعد رفیق نے کہیا ہے کہ اخلاقی طور تے لیڈر نوں پہلے جیل جانا چاہیے، لیکن عمران خان اپنی ضمانتاں کروا رہے نیں تے ساتھیاں نوں جیل بھجوا رہے نیں۔ جیل بھرو تحریک دے حوالے توں کیا حکمت عملی ہے، میں نہیں جاندا۔ نگران حکومت بہتر جاندی ہے۔ کسے نوں غلط پکڑن دی حمایت نہیں کراں گے۔ انہاں نے کہیا ہے کہ عمران خان جنہوں گالیاں دیندا سی، ضرورت پڑن تے اینوں سینے نال لا لیندا ہے۔ عمران خان پرویز الہی نوں گالیاں دیندا سی تے ہن انہاں نوں پارٹی اچ شامل کر لتا۔ عمران خان تے کوئی اعتبار نہیں کر سکدا۔ سیاسی انتقام ختم ہونا چاہیدا ہے۔ عمران خان نے اپنے گریباں اچ کدے نہیں جھانکا۔ عمران خان انتقام دی گل کردا ہے۔ لیگی رہنما دا کہنا سی کہ نواز شریف تے انہاں دے خاندان نے جیل کٹیاں۔ شاہد خاقان عباسی متعدد پیشیاں بھگت چکے نیں۔ پوری نون لیگ نوں جیلاں اچ پایا گیا۔ اسی تے چیخاں نہیں ماریاں۔ سانوں کدے روندے ویکھیا ہے؟ عمران خان دے نال تے ہالے کجھ ہویا ہی نہیں۔ جیہڑا کجھ ساڈے نال ہویا سی، عمران خان دے نال تے اوہدا دسواں حصہ وی نہیں ہویا۔ عمران خان تے ہالے خاندان نوں وی بچا رہیا اے۔ قبل ازیں سماجی رابطے دی ویب سائٹ ٹوئٹر تے اپنے پیغام وچ لیگی رہنما خواجہ سعد رفیق نے کہیا اے کہ بہروپیے لئی صادق تے امین دے جھوٹے سرٹیفکیٹ تے نواز شریف لئی بلیک لا ڈکشنری اے۔